میرے محسن جناب جڑے تواڈے تک آواز پہنچا رہے نے گجر اک ساؤنڈ سروس محسن بھائی جان کفیت دی فرمائش اک چھوٹی جی ٹھیک ہے چلن دیو اپ تے سب پکدا رہا سی لمبی عوام کوئی ہو ویسی تواڈی اک کو نہیں کھلڑی ماشاءاللہ بھائی کفیت بلمار صاحب زندہ باد کم ظرفی دے ان دلریاں وچ رکھے تیر خدا ہر بشر دے پردے میں جو بھرم کھڑی دے ڈٹھے بندے جیندے مرن تا ہر کوئی ویکھے
Hit up.